والی مائی دے قریب ہے فرما جی اما جی اج تے اپنی ماں نو جی نہیں کہندے میرے نبی نو کافر مائی نے بلایا فرما جی اما جی مائی کہن لگی سونیا ذرا گٹھڑی چکایا آجے میں جبان میرے نبی نے گٹھڑی مائی دے سر دے نہیں اپنے سر دے رکھ لئی فرمایا اما جی دسو کتھے جانا ہے مائی دیاں کا جی اتھرو آ گئے کہن لگی نہیں جی نہیں تسی میں نو چکا دیو میں چک لواں گی فرمایا اما جی نا نا اسا کدے راج نہیں چھڑیا اسی توڑ چھڑ کے انہیں مائی کہندی وے سونے آپ رک گئے تے مائی قریب آکے کہندی تو ایڈا سونا ہے تو آپ بنیا کہ تینوں کسے بنایا ہے تے آپ فرما دینے مائی تو تا یوسف ویکھے کدے بناؤن والا ویکھے لکھاں یوسف بول جاؤں ہیں تائیوں حضرت یوسف تے زلیخا دی شادی ہوئی نا تے حضرت یوسف نے آکے زلیخا دے قریب بیٹھنا تو زلیخا اٹھ کے ٹور پینا ایک دن آپ بیٹھے تھے زلیخا اٹھ کے ٹور پہ آپ نے دامن پکڑ کے فرمایا بیٹھنا ذرا میرے قریب بیٹھی تھے آپ نے فرمایا جدو تیرا نہیں سا تے خزانے لا کے میرے پیچھے پھر دی رہی تیرا ہو گیا تے ویکھ دی نہیں زلیخا اٹھ کے پھر ٹور پہ تے او تھے جا کے مڑ کے کہندی وے سونیا تینوں کی ویکھاں میں تیرا بناؤن والا ہی ویکھ بیٹھی ہاں ان میں تیرا بناؤن والا تیرے پیچھے ویکھ بیٹھی ہاں ایڈا سونا یوسف تے جد حضرت یوسف علیہ السلام نے دل دیتا نا زلیخا نے تے سہیلیاں میں نہ مارے تے جڑیاں ملکہ دیاں سہیلیاں ہون گے کوئی عام عورتوں تے نہیں نہ ہون گیا او بھی کوئی امیراں تے وزیراں تے مشیراں دیاں کو بہواں بیٹیاں تے بیویاں ہون گیا نا کہہ لگیا نہیں تو ملکہ ہو کے غلام نو دل دیتا تے محبوب سونا ہوئے تے ناز تے ہوندا نا تے ملکہ دا تے محبوب بھی جگ چ سونا تے فرمان لگی چپ کرو نہیں تو میرا یوسف اجے ویکھیا نہیں تے کہن لگیا بھی کھا دے سبحان اللہ ایڈا سونا تے وے کھانا مفسرین فرماندے نے بہانہ بنایا اونج یوسف نہیں نظر آوندا پردے چ رہندا چلو انج تاں ویکھاں گی ہاں کہ لگی ایڈا سونا تے وے کھا دے فرما دیا تسی فروٹ کھاؤ اب پھل کھاؤ تے میں یوسف لے کے آئی تے جا کے یوسف نے عرض کی تھی ادرا میری سہیلیاں کو گزریا جی انہاں میں نہ مارے میری ساری تقریر ایک پاسے تے میرا شاہ جی آ جملہ ایک پاسے میرے بابا جی تاجدار چورہ شریف ایک دن فرمان لگے آ فرمان دے پتر جب تک عشق وچ کوئی یار دا مینا نہ مارے اس دن تک عشق مکمل ہی نہیں ہوندا فرماتے ہیں عشق مکمل اس دن ہوندا جس دن کوئی یار دا مینا مارے اس دن عشق مکمل ہوندا ہے سہیلیاں مینا مارے آتے زلیخا تو برداشت نہ ہویا فرمایا اج میں تانوں اپنا محبوب بکھائی نہ دیواں تے آ کے کہن لگیاں ادرا میری سہیلیاں کو تے گزریا جے یوسف ٹر پے تے عشق غیرت والا ہوندا جڑا بے غیرت ہوے نا او عشق نہیں ہوندا عشق وچ دل کردا میرے محبوب نو میرے باج کوئی ویکھے صوفیاء فرماتے ہیں عشق وچ تے اپنے کناں تے غیرت آ جاندی ہے کہ محبوب میرا تے میرے محبوب دی آواز سنن والے کان کون ہوندے نے سبحان اللہ کدے کدے اپنی اکھاں تے غیرت آ جاندی محبوب تے میرا تے اینو ویکھن والیاں اے اکھیاں کون ہوندیاں دل کردا محبوب تے میرے درمیان اکھیاں تے کان بھی نہ ہون کوئی چیز نہ ہوے تے عشق سی نا غیرت والا تے زلیخا آواز دے کے کہندی حضور گزر جائے پر کونڈ سارا نہ چکے آ جائے میاں صاحب فرماتے ہیں کونڈ اٹھاؤ تے دیدار کراؤ تے عشق نہ پچھے ذاتاں رو برو سجن دے بہ کے کر لئیے تو باتاں ان حضرت یوسف تھوڑا جا نقاب سرکا کے گزر گئے تے بیکھن والیاں دا کی حال ہویا پڑھا قرآن اللہ نے فرمایا وَقُطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَا لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ اللہ نے فرمایا جنہ یوسف دا جمال ویکھے آؤ انہاں دی انگلیاں کٹ گئیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے واہ کملی والے آؤ میں تیرے حسن تو قربان جاواں جنہ یوسف دا جمال ویکھے آؤ انہاں دی انگلیاں دے ٹکڑے ہو گئے محمد دی انگلی ویکھ کے چن دے ٹکڑے ٹکڑے اچھا بولو بھائی اچھا بولو سارے
آمین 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 ایک بڑا زندہ باد زندہ باد ایک بڑا سونا ہوئے نا بڑیر کوٹھے والے ہو لوگ کہندے ماں پتہ کی کہندی میرا چن ورگا اتھے چن ورگا نہیں آپ چن جڑی آج شاہ جی نے تو انہوں شک القمر والی گال سنائی نا اتھے حسن وے کے انگلیاں دے ٹکڑے ہوئے اتھے انگلی اٹھی تے انگلی دا حسن وے کے چن دے ٹکڑے ہو گئے عاشق بول کے کہندہ حسن یوسف بیخ کے ایک زلیخا بھول گئی پر کملی والیا تیرے تے ساری دنیا ڈل گئی حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری آنچ خوبہ ہمدارن تو تنہا داری مائی کہندی وے او پولو گئے ہو گلے تھے سی وے سونے اگر میں پھلائی تے وقت درکار بس حضور آئے فرمایا جی اممہ جی اے انہیں کہنا جڑا اممہ نو گر جی کہندہ ہے جی لاجپال ہونتے اممہ نو جی کرن در واجی موک گیا ہے نا ماما روندیا تے باپ کو لاندے شاہ جی کو لا کے میرے کو لا کے ماما روک کے کہندی ہے نا آسی صاحب تویز لکھ دو شاہ جی تویز لکھ دو میرا پتر میں نو بلاندہ اس ویلے کلے جب پھٹ دے پتر ماں نو بلاندہ جی کہنا تے بڑی دور دی گل ہونتے ماں بلاوے نا پتر گل سنتے پتر کی کہندے ماں بولے تے کہندے اماں چپ کر تینوں نہیں پتا اور ظالمہ جڑی ماں نے تینوں بولنا سکھایا جو نو پتہ ہی نہیں سیرت مصطفیٰ سنن والے ہو آبی سیرت دا رنگ جلا کے جاؤ نا میلاد منا دیو تے آبی رنگ لے کے جاؤ ویکھو میرا نبی مان ادب کی میں کر رہے جی اماں جی یہ تے کسی اس کو پوچھو جی دی ماں ٹر گئی اچھا در پہلے میرے کو لکھ بڑے رجے بابا جی بیٹھے تے میں آکھیا بابا جی زندگی کی میں دی گزر گئی تے کہنے لگے اسی صاحب دکھاں جی گزر گئی غربت جی گزر گئی پر شکر پتر جوان ہوئے نے تو کوئی امریکہ ٹوٹ گیا کوئی یورپ چلا گیا تے رب نے کوٹھیاں بھی دے دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں تے اللہ دے بڑے فضل ہو گئے دکھ پھول گئے غریبی پھول گئی ساری میں کہا بابا جی کو دل دی حسرت ہو گئے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں اللہ دا بڑا فضل ہو گئے تے میں ویکھیا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردہ کدے ہن ماں ہو گئے نا کدے ہن ماں ہو گئے رب خوشیاں دے بے یاد پھر بھی ماما ہوتیاں دکھ دے بے یاد پھر بھی ماما عید دا دن ہوتا نا سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں منادا ہوندا جی مکہ ماں یاد ہے ہائے ہائے میں کیڑا رنگ دے ماں یار بات پھیل گیا عید دن سارا زمانہ نوے کپڑے پاکے تے خوشیاں مناتا ہوتا تے جنہ دیا ماما ٹر گیا نا عید والے دن بھی قبرستان جا کے ماما دیا قبران تے بیٹھ کے رونتے انہوں نے یاد ماما میرے تے توڑے سیال کوٹ دی تاریخ دے بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ آپ اپنی تقریر فرماندے سن جدو میں جلسے تے تقریر کرنے جانا تے لوگ اشتہارات میرا نام لکھ دینے تے میرے نام نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان مقرر شیری لسان عالم نبیل فاضل جلیل جامع العقول والمنقول حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیال کوٹی دامت برکاتم القدسیہ ایڈا لمبا میرا نام لکھ دین پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہن دی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے مڈیر کوٹھے والے راتوں رات ڈھل گیا ہوں تو سا گھر جانا بیکھو ماما جاگ دیا ہون گیا ماں جاگ دی ہوں میں نے 13 سال شروع ہو گیا خطابت کر دے میں 1999 پہلی تقریر کی تھی
ممبر رسول تے بیٹھا، ممبر والے دی قسم اٹھا کے کہنا شاہ جی میں ایک بہت عرصے دی گل ہے کہ میں ایک تقریر کر کے رات نو آیا تے میں اپنے پنڈ رائے پور دی گلی چ گزریا، رات تقریباً کو 2:30 بجے دا ویلا سی، میرا ایک کلاس فیلو لڑکا سی منظور، اللہ نو زندگی دے، وہ تے میں گھر کو گزرے رات 2:30 بجے، تو دی امی باہر گلی چ بیٹھی دروازے چ، میں رک گیا، میں کہا چاچی جی ماں جی خیر رات نو اس ویلے گلی چ بیٹھے خیریت ہے؟ او مائی صاحبہ بڑی سادگی نہ کہنے لگی حافظ جی وہ منظور اجے کام تو نہیں نہ آیا، پتر نے اوور ٹائم لانا ہے، وہ رات 2:30 بجے گھر نہیں آیا کہ ماں گلی چ بیٹھی، اس ماں نو اندر کمرے چ نا بستر چ نیند نہیں آ رہی، سردیاں دی رات انہوں گرم بستر چ نیند نہیں آ رہی، سکون نہیں آ رہا، وہ تا جے منظور نہیں نہ آیا۔ مولانا یوسف سیال کوٹی فرماتے نے مدی رات پہلے گھر جانا پتر سو دیتا تو ماں جاگ دی ہوئی، میں جو جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں ماں دی آواز آندھی ہے وہ جوس با آگے ہیں تو سمجھے نہیں، باہر لوگ ایڈے لمبے نام لکھ دینے تے اشتہاراں تے نام لکھ دے، القابات لکھ دے، حضرت صاحب کہندے نے حضور ہاتھ چم دے، لوگ جتیاں پکڑ دے، پر گھر چ جڑی ان پڑھ تے پینڈو تے سادی جی ماں نا انہوں تلفظ نہ یوسف کہنا بھی نہیں آندا، انہوں یوسفہ کہنا بھی نہیں آندا، پر پیار نہ کہندی ہے وہ جوس با وہ آگے فرماتے سن خاورے کھڑے پیانا تی رات پہلے جوس با کہندی ہے کلے جائی ٹھنڈ پا دے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب کمن صاحب چودری صاحب ملک صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے، پر ہو جڑا تینو پکو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا، اے ماں ٹر گئی تے رات نو سرانے چا سر دے کے رویا کریں گا، کوئی اونج بلاوے جی میں، پر ماں جا کوئی ہوئے تے ماں جا بلاوے، اور ماں جا تے ہندہ ہی کوئی نہیں جڑا ماں جا بلاوے، تے آج ندیاں جو دیا نا انہ دا عدب کر لو، جا سیرت مصطفیٰ سنن آئیو، یہ حضور دی سیرت عمل کر دیو، آئینہ دے سبیر اٹھ کے امی دے قدم تے ابو دے ہاتھ چمیا کرو، جا زمانہ چا تیری کانڈ کوئی نہ لا سکے گا، ایک بار انہ نال پیار کر کے تے بیخ، دعا لے کے تے بیخ، عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے ماما والے ماما دے کلے سا فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپے چپ کر جاندے اے مویا ماما والے رو رو آپے چپ کر جاندے، کون ہے جوالی مائی دے قریب ہے، فرما جی اماں جی اج تے اپنی ماں نو جی نہیں کہندے، میرے نبی نو کافر مائی نے بلایا، فرما جی اماں جی، مائی کہن لگی سونیا ذرا گٹھڑی چکایا آجے، نہو جبانو میرے نبی نے گٹھڑی مائی دے سر دے نہیں اپنے سر دے رکھ لئی، فرمایا اماں جی دسو کتھے جانا ہے، مائی دیاں کا دی اتھرو آگئے، کہن لگی نہیں جی نہیں تسی میں نو چکا دیو میں چک لواگی، فرمایا اماں جی نانا اسا کا دے راج نہیں چھڑیا، اسی توڑ چھڑ کے انہیں اسا کا دے راج نہیں چھڑیا سی توڑ چھڑ کے انہیں، مائی آکے نہیں جی میں چک لواگی، فرمایا نا ماں جی میرے نبی دی کردار میرے نبی دی سیرت دے، آؤ بس گل مکائیے، مائی میرے نبی نے گٹھڑی چکی نا تے مائی پیچھے پیچھے تے حضور اگے اگے، مائی کہہ لگی مکے دے قریب میرے پیکیاں دا گاؤں تے جی اوتھے جانے تے میرے نبی ٹورے تے مائی پیچھے پیچھے ٹور دی آوے تے نالے میرے نبی دی نا ٹوری ویکھ دی آوے، عمر شاہ جی قد سروجے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے، چال کے جدنوں ٹردا جاوے چان نہیں کردا جاوے، راہ وچ نا مٹھیاں مٹھیاں گلاں شروع ہو گئیاں تے نبی پاک نے بس انہوں ہی پوچھا، حضور فرمایا اماں جی کتھے چلے ہو تے مائی تے ہو گئی شروع، تھکتے نہیں گئے، کوئی گل ہی نہیں جناب، میں نے پتا پھنس گئی جاؤں شکنجے اندر تے جھوں ویلنے وچ گلاں
رو آکھے اج رو محمد اج رویں تے منا اج میں نے پتا ہے بھائی میں اپنے گھر ہی بیٹھا میں کڑا سفر کر کے کدھرے واپس جانا میں بس نہر کراس کرنی مٹھیاں مٹھیاں گلاں حضور بس اتنا ہی پوچھا مائی جی کتھے چلے سبحان اللہ تے مائی ہو گئی شروع مائی نو تے انج جویں کدے کدے پوچھیا ہی نہیں شاہ جی حدیث پاک کے چاہتا ہے کہ پاگل مائی مدینہ دی نا پاگل او دا دماغی توازن بگڑ گیا حضور صحابہ دے نال مسجد چ بیٹھے تھے مائی پتہ نا دروازے چ کھلو کے نا مسجد نبی دے حضور نو پتہ کی فکر ہے حضور اٹھ کے باہر آئے تھے مائی نبی پاک دا دامن پکڑ لیا سارا دن مائی نبی پاک نو گلیاں چلا کے پھر دی رہی تے گلاں سنائی جاوے حضور نے ہاتھ نہیں چھڑایا شام ہوگی اندھیرا چھا گیا سارے مدینے والے دیکھ رہے مائی کی کر رہی آج نبی پاک گلاں سن دے رہے اندھیرا ہو گیا مائی نو نیند آ گئی تھک گئی گلاں مک گئیاں تے آپ ہی ہاتھ چھڑ کے ٹر پئی تے نبی پاک فرما دے نے مائی جی کل بھی گل سنانی ہوگے نا تے مدینے دی جڑی گلی چ بلاؤ گے محمد اسے گلی چ آ جائے گا اور جنہ دیاں کوئی نہ سنے میرا نبی انہ دیاں بھی سن دا او تے پتھروں دیاں سن لیندا پتھروں دیاں سن دا نہیں تے کدے قد سمی اللہ قول اللہ تی تجادل حق او سورہ اس طرح کرے جے کہ 28 پارے دی پہلی آیت دی تفسیر کدے پڑھ کے ویکھو پھر ویکھو میرا نبی کنا کنا دیاں کیویں سندا سبحان اللہ اے تے میں بحث کرا مینوں وقت درکار ہے وقت لگ جانا مڑ واپس آواں گلاں شروع حضور نے فرمایا مائی جی کتھے چلے ہو مائی کہن لگی جی آ مکے دے نال ہی نا میرے پیکیاں دا گاؤں اوتھے چلی ہاں حضور فرمایا مائی جی کیوں چلے ہو جدوں فرمانا کیوں چلے ہو مائی رو کے کہن لگی میں سونے کی دساں جدو جوان سا شادی ہو گئی میری شادی مکے ہوئی میں مکے آ گئی ساری زندگی مکے گزر گئی ہے انہوں سنیا مکے جک جادوگر آ گیا میں سنیا ہے وہ ایڈا سونا ہے انہوں بے کے لوگاں دے ایمان بدل گئے نہیں میں لگی میں سنیا ہے کڑیاں مٹھیاں گلاں کر دے گلا جی پتھراں تو کلمے پڑھا لیندا ہے کہن لگی میں سنیا انہوں بے کے لوگاں دے ایمان بدل گئے نہیں تے کہن لگی میں مکہ چھڑ کے ڈر دی ٹر چلیاں انہوں بڈھے بارے پیو دادے دا دین کیویں چھڑ دیواں اپنے پتاں نو کیویں چھڑ دیواں میں پیکے ٹر چلیاں نوجوانوں ادھر میرے آقا نے ویکھیا مائی دا پنڈ آیا سرکار مائی دی کٹھڑی رکھ کے ٹر پئی تے مائی کہن لگی وے سونیا وے جاندی بار ماں دی گل سنی جا مڑ کے فرما جی اماں جی کہن لگی وے کسے چنگی ماں دا پتر لگنا ہے کسے چنگے باپ دی اولاد لگنا ہے تے پترا جاندے ماں دی نصیحت سنی جاؤ اس جادوگر دے متھے نہ لگ جائیں او دے آنکھیں لگے کدرے اپنی ماں نہ چھڑ دیویں کدرے اپنا دین نہ چھڑ دیویں میرے آقا مسکران دے جاؤں رہے جے مائی کہن لگی وے سونے آؤ وے جاندی واری دس جاؤ وے کدے ملن جی کرے کتھے آواں مڑ کے فرمایا ماں جی مکئی آ جایا جے کہن لگی وے سونے آؤ کہ جاندی واری دس جاوے ہوندے کون مڑ کے فرمایا اماں جدے تو ڈر دیا پکا چھڑے آئی اسی آئی محمد ہونے مائی دیتے چیخ نکل اللہ اکبر یا رسول اللہ یا علی اسی ہوئی محمد نے مائی کہنے لگی وے سونے او تو ہیں سبحان اللہ فرمایا کیا مجھو میں ہوں تے مائی کہنے لگی وے سونے در مڑ واپس آئی سبحان اللہ گٹھڑی چکتے جتے چلے ان میں نال لے جا میرے نبی گٹھڑی چکی تے مائی کلمہ پڑھ دی مڑ مکے واپس آ گئی سبحان اللہ گرامی قدر حضرات پتہ چلیا کہ ایسی سیرت پیاری کہ رب بھی فرماوے لعمرک انہم لفی سکرتہم یعمہون اللہ فرماتا مینوں قسم ہے تیری عمر دی مینوں قسم ہے سونیا تیری جوانی دی مینوں قسم تیری حیات طیبہ دی فقد لبست فیکم عمرا من قبلہ افلا تعقلون گرامی قدر حضرات 12 ربیع الاول شریف گزری ٹٹ کے سنیا میلاد منایا اے ویڑے اللہ کرے انجی سلامت اما حلیمہ دے ویڑے دے صدقہ رہن انجی روشن تے آباد رہن بھائی سمیع اللہ مبارک بعد دے مستحق بھی ہو 1,24,000 نبی آئے
ہر نبی دا میلاد تے ہر نبی دا ذکر میرے نبی سنایا سبحان اللہ جدو آئی نا واری کملی والدی تے اللہ فرما وخاتم النبیین فرما سونیا تو نبیاں دا خاتم بھی ہے تے خاتم بھی ہے آخری نبی میرے نبی نو خیال آیا سارے نبیاں دے ذکر تے میلاد میں سنا چلیا تے میرے بات تے نبی کوئی نہیں تے میرے میلاد تے میرے ذکر کون سنائے گا اللہ فرما سونیا تو سارے نبیاں دے ذکر تے میلاد سنا جا کی ہویا جے تیرے بعد نبی کوئی نہیں میں تینوں نوکریاں جدے دے دے مانگا جے گلی گلی تیرے میلاد نہ ہو جان تو منو محمد عرب کون آکھے گا اسی الحمدللہ بے شک ورفانا لکا ذکرک حسایا تجھ پر ہے ذکر اونچا ہے تیرا بول ہے والا تیرا اسی کڈے خوش نصیبہ رب نے ساڑی میلاد منامن دی ڈیوٹی لگائی تے کئی بیلی پوچھ دے کتھے لکھے ہے نا کیونکہ پڑھ دے نہیں نا سبحان اللہ پڑھن تے لب جاوے کتھے لکھے جب میں سچی دسیو پڑھے لکھے بڑیر کوٹھے والے ہوتے جی جی شاہ جی ساڑی ڈیوٹی ہے نا پھر دس کے جائیے کتھے لکھے سبحان اللہ آج کو پوچھے نا میلاد کتھے لکھے تے انہوں میری دلیل سنا دینا ویسے تے دلائل الحمدللہ ڈھیر لگا دے ماں کریم دے جوڑے اندر صدقہ میں قرآن تے حدیث دے اے مافت جڑا بندہ آخر تے آجائے ان جگہ کتھے مل دی بولو سارے بولو سب نو پتا ہے بھائی آخر تے جگہ ملے گی نا اصول کہ جڑا مافت آخر تے آبے نو جگہ بھی آخر تے مل دی تے تیرا نبی دا میلاد بناون جی نہیں کردا آیا تو ساری امتاں تو بعد چیں تے جنت تے تو سارے تو پہلے جانا ہے تے اجے بھی تو پوچھنا نبی دا میلاد مناونا کتھے دیکھے او نبی تے ہر سال امتی امتی آکھے تے امتی نو حیا نہیں ہوندی او پوچھدا نبی دا میلاد مناونا کتھے لکھے کتھے لکھے نبی دا میلاد بنی اسرائیل مچھلیاں پکڑ دے سن مچھلیاں مچھیرے سن اللہ فرما ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنی چھٹی کرنی مسلمانوں نو اللہ نے جمعہ دا دن دیتا ہے یہودیاں نو ہفتہ تے عیسائیاں نو اتوار اللہ نے یہودیاں نو فرما ہفتے نو تو سن چھٹی تے عدم کرنا ہے ادھر مچھلیاں نو حکم دیتا تو سن دریا چ جانا بھی ہفتے والے دن اتھے مفتی احمد یار خنیمی گجراتی ایک بڑی محبت دی گل لکھی آپ فرما دے او جڑی مچھلی دے پیٹ چ 40 دن اللہ دا نبی یونس رہیا نا ہفتے والے دن مچھلیاں اس مچھلی دی زیارت کرنا ہوندیاں سن اللہ فرمایا انہاں نو نہیں پھڑنا اے زیارت لئی ہوندیاں نے اسی ایویں نہیں مڈیر شریف جاندے ایویں نہیں چورا شریف جاندے ایویں نہیں داتا صاحب تے بابے فرید کول جاندے سانو پتہ ہے بچدا وہی ہے جڑا زیارت لئی جاندا ہے زیارت والے نہیں پھڑے جاندے بھائی زیارت والے نہیں پھڑے جاندے دلیل دے ماں سبحان اللہ بولو نہ بولو تقریر میں کاری جانی سبحان اللہ انج سبحان اللہ بول دے جنہ لنگر پہلے کھا لیا میں تے تانوں پوچھ کے دیتا ہوں آکھیا جی ہے ماشاءاللہ ہن بولو بھی سبحان اللہ جدا کھائیے او دا گائیے جڑا حضور دے لنگر دے پالدا اونچا بولے سبحان اللہ یا اللہ جڑا اونچا سبحان اللہ بولے وہ اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہن جڑا اس تو اونچا بولے تے ہاتھ چک کے بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے جڑا اس تو اونچا بولے تے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے سبحان اللہ پتہ لگے پورے علاقے نو مڈیر کوٹھے اج نبی پاک دا میلاد پیا ہوندا ہے اللہ دے نبی حود علیہ السلام دی قوم تے عذاب ہونا سی آندھی تے طوفان دا عذاب تے نبی نے عرض کی تھی آ جڑے تھوڑے جے میں بنائے جے انہاں دا کی بنے گا اللہ فرمایا انہاں نو کھڑا کرو اس طرح کر کے نا انہاں دے ارد گرد قطار تے لائن تے دائرہ لگا دو تے انہاں نو کہو کہ باہر نہیں نکلنا لو جی نبی نے دائرہ لگا دیتا آندھی آئی طوفان آیا کافر ہوا چ اڑ کے پہاڑاں نہ ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے پر وہ جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا وہ اس طرح کر کے نا اپنے متھے دا پسینہ پہ صاف کر نہیں سمجھے مڈیر کوٹھے والے ہوا اتنی تیز ہوا کہ کافر ہوا نال اڑ کے ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے پر ایڈی تیز ہوا انہاں دے متھے دا پسینہ بھی نہ سکا چکی جڑے نبی دے دائرے دے وچ کھڑے ایویں نہیں اسی داتا صاحب جاندے سانو پتہ ہے بچدا ہوئی جڑے انہاں دے دائرے دے وچ آ جاندا ہے پتہ ہے کیوں پیراں کو جانے کیوں مرید ہونے مرید دے ارد گرد مرشد اپنی کرم دی نگاہ دا ایک ایسا دائرہ لگا دیندا مولانا روم فرماندے نے کلا دے ولی سان تے او بکریاں چار دے سان تے جدوں جمعے دا ویلا ہونا سی انہاں پنڈ جمعہ پڑھن جانا تے بکریاں کھڑیاں کر کے نا تے دائرہ لگا دیندے
آپ نے جدو جمعہ دی نماز پڑھ کے ہونا تے شیر دائرے دے باہر بیٹھا ہوں دا او دی جرت نہیں اندر جاوے نہ بکریاں باہر ہوندیاں تے نہ شیر اندر جاندا ہے حالانکہ بابا جی صرف لکیر لگا کے جاندے نے مرشد بھی اپنے مرید ارد گرد اپنے کرم دی لکیر لگا دیندہ ہے دارہ لگا دیندہ ہے نہ نفس اس دائرے تو باہر انہوں گناہ کرن لے کے جاندہ ہے نہ شیطان اس دائرے دے اندر آکے گناہ کرا سکتا ہے اس واسطے مرشد ضروری ہے جی میں سناتی ہوں گرامی قدر حضرات اللہ نے فرمایا مچھلیاں نہیں پکڑنیاں جدوں یہودی گئے نا دریاتے تے انیاں مچھلیاں منہ کڑ کے بکھاندیاں مچھلیاں دے دل ڈول دینے انیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں سیانے بیٹھ گئے سیانے مشورہ دیتا چھوٹیاں نالیاں بنا کے گھران تک لے جاؤ اپنے گھران چھ ٹینکیاں بنا لو ہفتے والے دن مچھلیاں نالیاں دے ذریعے ٹینکیاں چاہوں گی ٹینکیاں بھر جاؤں گی اتوار نو پکڑ لواں گے بے اینے ہی اس طرح ہوئے ٹینکیاں ہفتے والے دن بھر گئیاں یہودی بڑے راضی ہفتے دا ادب بھی کر لیا مچھلیاں کٹھیاں بھی کر لیا اتوار نو پکڑ بھی لواں گے مگر جو ہی اتوار دا دن طلوع ہویا نا وہ جڑے رب دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں سن اسے رب دے حکم نہ واپس ٹوڑ پئیاں وہ ٹینکیاں مڑ خالی ہو گئیاں اللہ نو جلال آیا نا میری گل نہیں میری حکم ادھر لکھی تھی اللہ نے فرمایا کونو قردۃ خاسئین پروردگار نے فرمایا بندر بن جاؤ یہودیاں دیاں شکلاں بگڑ گئیاں کچھ بندر بن گئے کچھ سور بن گئے کچھ خنزیر بن گئے کملی والے دے غلاموں جدو شام نو کم تو گھرے ہوندے ہو اپنے کمرے دی آئینے دے سامنے اکھیاں بند کر کے کھلو جایا کرو نالے سوچیا کرو میں بچپن چ کیڑے گناہوں کردا رہا ہوں میں جوانی چ کیڑے گناہوں پیا کرنا میں بڑے پہ جو کیڑے گناہوں پیا کرنا ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ بیخ کہ تیری شکل نہیں بدلی پھر محمد میلاد منایا کر کیونکہ رب تیرے ول نہیں پیا ویکھدا اے تے یار نو یار دا منہ پیا ماردا بس بیٹے پچھلیاں قوماں ایک گناہ کیتا مچھلیاں پکڑیاں تے رب نے شکلاں بگاڑ دیتیاں اتھے دودھ چ پانی کھائی جا رہے سود کھائی جا رہے شراباں پیتی جا رہے جھوٹ بولی جا رہے پر شکل نہیں بگڑ دی اجے بھی پوچھنا نبی دا میلاد کتھے لکھیا ہے میلاد مناؤ اس نبی دا جڑا تیری تے میری شکل نہیں بگڑ دے رہا اس نبی دا ذکر کر جڑا ساڑیاں شکلاں نبی نہیں بگڑ دیتا اے او دی رحمت للعالمین دا حصہ اے سارا میلاد دا صدقہ میری ملت دے نوجوانوں جدو آئی نا 12 ربیع الاول دی رات چلیے میلاد والے بیڑے ہون تقریر میں تواڈے والی سنا دے وا سیدہ آمینہ فرما دیاں 4 عورتاں میرے کمرے چ آ گئیاں میں پوچھنیاں کون ساریاں تو وڈیری کہن لگی آمینہ روئی نا میں آدم دی بی بی حوا آئی ہوں دوسری کہن لگی ابراہیم دی بی بی سارا ہوں تیسری کہن لگی میں فرعون دی بی بی آسیہ ہوں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم ہوں میں پوچھیا نہیں کدھر آیا ہوں کہن لگی مقدرہ دے ناز کرنیاں ہوں محمدیاں دائیاں بن کے آیا آپ فرما دیاں 4 عورتاں میرے ارد گرد بیٹھ گئیاں خرج منی نور فرما دیاں پھر میں نور نو جنم دیتا تے میں ویکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا اے دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا ہاتھ کھڑا کرو بھائی جنہیں میرے نہ رل کے نبی دا میلاد پڑھنا ہاتھ اونچے رکھے جب میں ویکھنا کنے نہیں کھڑا کیتا بلا مہربانی نیچے کر لو بس ایک گل سن لو جن نہیں نہ پڑھنا دل کردا ایک لمحہ اکھ بند کر کے اپنے اندر جھاتی مار یہ تیرے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے مینوں سچی دسیو آ جڑا تہاڈے تے میرے اندر ایمان دا سویرا ہے یہ کملی والے دا نہیں تے ہور کدا ہے سبحان اللہ تے جے اندر بھی سویرا کملی والے دا تے باہر بھی سویرا کملی والے دا کھڑو پھر ہاتھ کھڑے آؤ نبی دا میلاد کھڑے کرو بھائی کھڑے کرو سارے مل کے پڑھیے آ گیا سونا سویرا جدے
جدے کو لے آیا وہ پڑے آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا کئی آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا کئی آ گیا سونا سویرا ہو گیا آخری گل سن لو تو اجازت باقی پھر کدے کریں گے نہیں پھر میں تھک گیا سچی گل ہے ہن پھر کدے سارا کچھ اج ہی نہ سن لو بھائی جی اما حلیمہ دی ایک گل سن لو تو اجازت کیونکہ اما حلیمہ دا ذکر نہ کریے میں سمجھنا میلاد دی محفل مکمل نہیں اما حلیمہ جدو لے کے گئیاں تے اعلیٰ حضرت والد گرامی فرماندے میں صدقے جاؤں نہیں بس بسم اللہ پھر صحیح ٹائم نہیں ویکھی دا کم ویکھی دا جی بسم اللہ 2023 نو جی انہاں نو ملا شریف دے مہینے چ ایک ڈیٹ لازمی دینی تساں جی اے میں تانوں ٹھیک ہے جی ہو گیا جی تہاڈا پکا ہو گیا میری جان ضرور آواں گا میرا اپنا گاؤں ہے میرا اپنا پنڈ میرے اپنے بیلی یار صاحب میرا میں کیڑا کو سفر کر کے آنا میں تے اپنے گھر آیا الحمدللہ بھائی اما حلیمہ دی کمانڈن اما حلیمہ دی سکی پہن سی انہاں دا نام سی خولہ سادگہ اے حلیمہ سادیہ او خولہ سادگہ ایک دن خولہ کے کہنے لگی حلیمہ تو بڑی امیر ہو گئی ہیں فرما دیا کیوں تے کہنے لگی تیرے کو تینے پیسے نہیں سن ہوندے کہ رات نو دیوے چا تیل پا کے بالے ساری رات دیوائی بالی رکھنی ہے حضور دے چہرے تو کپڑا چاہ کے فرما دیا خولہ جدو دا سونا آیا میں تے دیوائی بالنا چھڑ دیتا ہے آ گیا سونا سویرا او جڑیاں دائیاں اما حلیمہ نا بچے لے میں الحمدللہ ہر سال اما حلیمہ دے گھر دی زیارت کر کے ہونا میں اتھے جا کے تے نوجوان دوست جڑے میرے نال ہوندے نے میں کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو اتھے میرے نبی دے ساماں دی خوشبو ہے اور واقعی خوشبو ہے اتھے میرے نبی دے سانسا دی میں کہنا نہ پہاڑاں تے پتھراں نو ویکھو اینا حضور نو ویکھیا تے حضور نے اینا نو ویکھیا ہے جنہ اکھیاں نے دل بارے ڈٹھا اساں او اکھیاں تک لئیاں تو ملیوں تے ساجن ملیا ہن آساں لگ پئیاں او عورتاں نہ کہ اما حلیمہ نو کہندیاں ساڈے پنڈ ایک ہی پانی دا کنواں ہے او اج بھی کنواں بالکل اما حلیمہ دے گھر دے قریب ایک درخت دے نیچے کنواں موجود ہے میں آپ زیارت کیتی کہنے لگے ایک ہی کنواں پورے علاقے تے آ جڑے بچے اسی مکے تو لے کے آئیاں ایک کپڑے تے پیشاب کر دیندے نے کپڑے پوتڑے بستر خراب ہوندے اسی اکٹھیاں ہو کے روز اس کنویں تے کپڑے دھون جانیاں تے حلیمہ تو کدے نہیں آئی اما حلیمہ فرماندیاں مینوں کدے لوڑ ہی نہیں پئی سبحان اللہ ایک کہنے لگی نہیں حلیمہ تیرا بھی مکی ساڈے بھی مکی نہیں تیرا بھی عربی ساڈے بھی عربی نے حلیمہ فرما دیا نہیں تو آڈے بھی مکی میرا بھی مکی تو آڈے بھی عربی میرا بھی عربی پر تو آڈے میرے ورگے نہیں میرا تو آڈے ورگا نہیں کہنے لگی حلیمہ فرق کی ہے فرمایا نہیں تو آڈے پاک کپڑے پلید کر دیں دینے میرا محمد پلیتا نو پاک کر دیں دینے دل پاک کر دیندہ بھائیو زکی حمدی شانہ لے کے آیا اگلے سال ڈٹ کے ماں ذکر کریں سیدہ آمینہ دے ویڑے چلیں گے مبارک بات دین نبی پاک دی امی جانو لو جی بھائی سمیع اللہ صاحب اللہ توڑے ویڑے نو ہمیشہ شاعت